امریکی صدر ڈونلڈ ٹرمپ دا آبنائے ہرمز وچ پھسے جہازاں نوں کڈھن لئی پروجیکٹ فریڈم نوں عارضی طور تے روکن دا اعلان۔ آکھیا، پاکستان تے ہور ملکاں دی درخواست اتے پروجیکٹ فریڈم نوں تھوڑی مدت لئی روک رہے ہاں۔ ویکھدے ہاں کہ حتمی معاہدہ ہو سکدا ہے یا نہیں۔ اس دوران ہرمز وچ امریکی ناکہ بندی پوری طاقت تے عزم دے نال جاری رہے گی۔ Social media plate form truth social اتے اپنے ٹویٹ وچ ٹرمپ نے آکھیا، امریکہ تے ایران نے مشترکہ طور اتے اس گل اتے اتفاق کیتا ہے۔ ایران دے نال مکمل تے حتمی معاہدے لئی وڈی پیش رفت ہوئی ہے۔ ایران دے خلاف مہم وچ شاندار فوجی کامیابی حاصل کیتی۔ چین نے ایران دے خلاف جنگ نوں غیر قانونی قرار دتا۔ ایرانی وزیر خارجہ عباس عراقچی دی چینی وزیر خارجہ نال ملاقات۔ خطے دی صورتحال، علاقائی تے بین الاقوامی پیش رفت تے دو طرفہ تعلقات اتے گل بات۔ چینی وزیر خارجہ وانگ یی نے آکھیا، خطہ اک نازک موڑ توں لنگھ رہیا ہے، مکمل جنگ بندی ضروری ہے۔ ایران تے امریکہ دے درمیان براہ راست مذاکرات ضروری نیں۔ چین کشیدگی گھٹان لئی ہر ممکنہ تعاون لئی تیار ہے۔ ایرانی وزیر خارجہ عباس عراقچی نے آکھیا، ایران صرف اک منصفانہ تے جامع معاہدہ ہی قبول کرے گا۔ اسی چین دے مضبوط موقف دی قدر کرنے ہاں۔ ایرانی وزیر خارجہ امریکی صدر ٹرمپ دے دورہ چین توں اک ہفتہ پہلے چین اپڑے نیں۔ ایران امریکہ جنگ توں بعد عباس عراقچی دا ایہہ پہلا دورہ چین ہے۔ امریکی وزیر جنگ پیٹ ہیگستھ دا آکھنا ہے کہ امریکہ ایران نال جنگ نہیں چاہندا۔ اسی نہ ایرانی فضاواں وچ داخل ہوواں گے تے نہ ہی ایرانی پانیاں وچ۔ ایران نال جنگ بندی جاری ہے۔ امریکی فوج چاہندی ہے کہ ہرمز وچ ایران دا غیر قانونی قبضہ ختم کیتا جاوے۔ امریکی joint chief of staff general ڈین can نے الزام لایا، ایران عالمی معیشت نوں بلیک میل کر رہیا ہے، یرغمال بنایا جا رہیا ہے۔ ضرورت پئی تے ایران اتے دوبارہ حملیاں لئی تیار ہاں۔ اسی مسلماناں تے پہلے ہی خدا دے اگے سر جھکا چکے ہاں، ہن کوئی ہور سانوں نہیں جھکا سکدا۔ ایرانی صدر مسعود پزشکیان دا امریکہ ولوں ایران نوں ہتھیار سٹن دے مطالبے اتے ردعمل۔ عراقی وزیر اعظم نال گل بات وچ ایرانی صدر نے آکھیا، امریکہ اک پاسے دے مطالبے منواؤن لئی دباؤ ودھا رہیا ہے۔ امریکی حکام نوں چاہیدا ہے کہ خطے نوں دھمکیاں دینا بند کرے۔ ٹرمپ the project freedom عارضی طور تے روکن دا اعلان۔ پاکستان تے ہور ایشیائی سٹاک مارکیٹاں وچ تیزی، سرمایہ کاراں دا اعتماد بحال۔ پاکستان سٹاک مارکیٹ وچ کاروبار دے آغاز اتے انڈیکس 1.5% توں وی اتے چلا گیا۔ ٹریڈنگ دے دوران 2700 پوائنٹس دا اضافہ۔ کورین کاسپی وچ 7.8% تے شنگھائی کمپوزٹ وچ 1.2% اضافہ۔ ہانگ کانگ تے بھارتی سٹاک مارکیٹاں وچ وی مثبت رجحان۔ عالمی منڈی وچ خام تیل دیاں قیمتاں وچ تقریباً 2% کمی۔ برینٹ کروڈ دی قیمت 107 ڈالر فی بیرل دی سطح اتے آ گئی۔ WTI 100 dollar فی بیرل تے آ گیا۔ ملبورن کروڈ وی 106 ڈالر وچ فروخت۔ متحدہ عرب امارات دی وزارت دفاع نے دعویٰ کیتا ہے کہ ملک اتے لگاتار دوجے دن میزائل تے ڈرون حملے کیتے گئے۔ متحدہ عرب امارات وچ اک واری فیر میزائل تے ڈرون حملے، مختلف علاقے دھماکیاں دی آوازاں دے نال گونج اٹھے۔ اماراتی وزارت دفاع نے دعویٰ کیتا، فضائی دفاعی نظام نے ایران توں آن والے میزائل تے ڈرونز نوں ناکام بنا دتا ہے۔ ایران ولوں ایہہ میزائل تے ڈرون فائر کیتے گئے۔ UAE دا فضائی دفاع میزائل خطرہ نال نبڑ رہیا ہے۔ مختلف علاقیاں دے وچ دھماکیاں دیاں آوازاں دفاعی اقدامات دا نتیجہ نیں۔ ایران نے متحدہ عرب امارات اتے ڈرون تے میزائل حملیاں دی تردید کر دتی۔ ترجمان خاتم الانبیاء ہیڈکوارٹرز دا آکھنا ہے کہ ایران نے امارات اتے کوئی میزائل یا ڈرون حملہ نہیں کیتا۔ کسے وی کارروائی دا بھرپور جواب دتا جاوے گا۔ UAE وزارت دفاع دی رپورٹ جھوٹی ہے، اسی ایہنوں رد کرنے ہاں۔ ایرانی وزارت خارجہ دے ترجمان اسماعیل بقائی دا آکھنا ہے کہ امریکہ خلیجی ریاستاں توں ایران اتے جارحیت کر رہیا ہے۔ خطے وچ امریکی موجودگی عدم تحفظ نوں ودھا رہی ہے۔ اسی امریکہ تے اسرائیل نوں اپنی سرحداں دا دفاع کر رہے ہاں۔ امارات نوں چاہیدا ہے کہ خطے توں باہر دے ملکاں توں سیکیورٹی لینا بند کرے۔ سپریم کورٹ تے وفاقی آئینی عدالت اک دوجے دے ماتحت نہیں، بلکہ ہم پلہ عدالتاں نیں۔ وفاقی آئینی عدالت دے فیصلے قانونی اصولاں دے حوالے نال ہور عدالتاں اتے لازم ہون گے۔ سپریم کورٹ دا 27ویں آئینی ترمیم دے بعد سپریم کورٹ تے وفاقی آئینی عدالت دے دائرہ اختیار تے اہم فیصلہ۔ چیف جسٹس یحییٰ آفریدی دی سربراہی وچ دو رکنی بینچ نے تفصیلی فیصلہ جاری کیتا۔ سپریم کورٹ دے فیصلے دے مطابق آرٹیکل 189 اک عدالت نوں دوجی دے ماتحت نہیں بناندا۔ آئینی تے غیر آئینی مقدمات نوں اکٹھے چلانا آئینی پیچیدگیاں پیدا کر سکدا اے۔ کلب کیتے گئے آئینی تے ریگولر مقدمات نوں الگ الگ فورمز اتے بھیجیا جاوے۔ پشاور ہائی کورٹ دے مشترکہ فیصلے توں متعلق مقدمات نوں ڈی کلب کرن دا حکم۔ آئینی درخواست توں متعلق اپیل وفاقی آئینی عدالت نوں منتقل کرن دا حکم۔ معرکہ حق عوام، حکومت تے افواج دے درمیان غیر متزلزل ہم آہنگی دی علامت۔ قومی سطح تے معرکہ حق دی یاد منانا بھارتی متکبرانہ سیاسی سوچ لئی واضح پیغام۔ فیلڈ مارشل سید عاصم منیر نے آکھیا کہ پاکستانی قوم متحد، مضبوط تے ہر لحاظ نال مکمل طور اتے تیار ہے۔ فیلڈ مارشل دی زیر صدارت کور کمانڈر کانفرنس، فورم تے دہشت گرد نیٹ ورک دے مکمل خاتمے دا عزم۔ آکھیا، افغان طالبان رجیم ہن اپنے عوام دے سامنے پوری طرح بے نقاب ہو چکی۔ گمراہ کن بیانیہ افغان طالبان رجیم دی اک منظم ڈس انفارمیشن مہم دا حصہ ہے۔ ساڈیاں دفاعی کارروائیاں صرف دہشت گرد ٹھکانیاں تے معاون انفراسٹرکچر دے خلاف درست اہداف اتے مبنی نیں۔ عسکری قیادت دا علاقائی کشیدگی توں بچاؤ تے تحمل اختیار کرن اتے زور۔ بشریٰ بی بی تک ذاتی معالج دی رسائی تے فیملی ملاقات دی درخواست اتے سماعت۔ اسلام آباد ہائی کورٹ نے بشریٰ بی بی the طبی حالت تے جیل ملاقاتاں توں متعلق تفصیلات منگ لئیاں۔ اگلی سماعت اتے سپرنٹنڈنٹ اڈیالہ جیل ذاتی حیثیت وچ طلب۔ جسٹس ارباب طاہر نے آکھیا، سپرنٹنڈنٹ جیل پیش نہ ہویا تے بندہ بھیج کے گرفتار کر کے لیاواں گے۔ ایڈووکیٹ جنرل نے ملاقاتاں the record پیش کرن لئی مہلت منگ لئی۔ سماعت دے دوران ایڈووکیٹ جنرل تے سلمان اکرم راجہ دے وچکار تلخی۔ کیس دی ہور سماعت منگل تک ملتوی کر دتی گئی۔